بلاوا نہ آ جائے شیشہ پگھلا کے ڈالیا جاندا ہے غور کرنا ذرا تانوں تھوڑا جہا اگے لے چلا اوے موت تے آنی آنی ہے لاہوریو مر تے جانا ہی سب نے ٹر جانا ہی رب کولوں دعا کریا کر محدثین نے فرمایا کہ جڑا بندہ زندگی تے اندر موسیقی تے میوزک گانا بجانا تے ایسے تمام گندیاں چیزاں نو پسند کردا ہے فرمایا او موت دے وقت بھی زبان تے گانا لے کے جاندا ہے موت دے وقت بھی زبان تے ایسے جناب والا موسیقیاں تے میوزک لے کے جاندا ہے گانا گاندا ہوندا تے دنیا تو ٹر جاندا ہے فرمایا دا خاتمہ بھی ایویں دا ہوندا ہے ایمان تے نہیں ہوندا قرآن تے نہیں ہوندا اسلام تے نہیں ہوندا حدیث تے نہیں ہوندا توحید تے نہیں ہوندا سنت تے نہیں ہوندا او بندہ پلیت ہو کے مردا ہے او بندہ نوست والا ہو کے مردا ہے او بندہ ناپاک ہو کے مردا ہے جڑا ناپاک موسیقی اور جناب والا ان دے گندے گندے کماں نو پسند کردا ہے ہن میں تانوں گل دس جاواں حضرت امام ابن قیم الجوزی رحمہ اللہ انہاں اپنی کتاب دے اندر ایک واقعہ لکھیا فرماندے نے ساڈے دور دے اندر ایک نوجوان سی جوانی دے اندر سی تے ہر ٹائم اپنی زبان تے کچھ گنگناتا رہندا سی ہر ٹائم گنگناتا رہندا سی اللہ اللہ ادھر جناب ایک دن ہو بھی آیا اینوں بیماری نے آ کے پکڑ لیا میں تے آنا غورے رب دی پکڑ آ گئی ہوئے گی او دی پکڑ تو دعا کریا کر اللہ اسی بڑے گناہگاراں خطاکار اپنی پکڑ تو بچا کے رکھی اے جوان جیڑا ہے اے گنگناتا رہندا تے بیماری نے پکڑ لیا طبیباں کو لے جایا گیا ہے علاج ہوندے رہے آخر ایک دن ہوئی آیا طبیباں نے آکھیا اینو لے جاؤ ایدی بیماری نہیں مک سکتی ایدی بیماری لا علاج اینو ٹھیک نہیں ہو سکتا اے جناب والا ایک دن ایک طبیب دے کولے تے گنگناتا پیا بیمار بھی ہو گیا بیمار ہو گیا پھر بھی کچھ گنگناتا پیا ایک گل اور سنیا جے اے جناب والا لوگ سمجھتے سن اے حافظ قرآن بھی ہے انہیں قرآن بھی پڑھیا ہویا ہے انہیں قرآن بھی یاد کیتا ہے ایک جناب والا طبیب نے پوچھیا اس آگیا کی ہر ویلے زبان تے گنگناتا رہنا ہے جدوں ویکھیے کچھ نہ کچھ پڑھدا ہوندا ہے اے کہن لگا مینوں سکون ہی تاں ہوندا ہے میں ہر ٹائم گانا گاندا رہنا وا ہر ٹائم گانے گاندا عشقیہ مشوقیے اور جناب والا دیگر غزلاں تے فلاں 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 کی گند گھلیا پیا اے میں گاندا رہنا وا اللہ اللہ کہن لگا سکون ہی تاں ہوندا ہے چین ہی تاں ہوندا ہے او کہن لگا تو تے حافظ قرآن میں تے سنے ہیں تو حفظ بھی کیتا ہے قرآن بھی یاد کیتا ہے تے تم کی پڑھتا رہنا ہے اے بد بخت کہن لگا آندا ہے قرآن پڑھیا ٹھاٹھ نہیں آندا گانے گایا بڑا مزہ آندا ہے جدو بندے دے مقدر مارے جان جدو بندے دے نصیبے سو جان جدو رب دی پکڑ آ جائے پھر جو دی الفاظ منہ چوں نکل دینے امام ابن قیم نے لکھے ہے فرمان دینے ایک وقت ہو بھی آیا ہے ایک دن گنگناتا ہے پیا تے بڑی مستی چ گنگناتا ہے پیا لوگ ویندے نے پے تے اچانک رحمان دی طرفوں پکڑ آئیے تے اے تے موت دا پیغام آ گیا اے دنیا تو رخصت ہو گیا فوت ہو گیا تے جڑے ویلے دنیا تو گیا ہے نا زبان تے گانا ہے زبان تے گاندا پیا ایک گانے گاندا پیا تے بڑے مزے لے لے کے ادھروں موت آ گئی ہے امام صاحب فرماتے نے میں کی لکھا ہے دے بارے جڑا گانا گاندا دنیا تو ٹر گیا ساری زندگی بھی گانا پسند کرتا رہا ساری زندگی بھی گانے گاندا رہا تے آخر تے بھی دنیا تو گیا ہے تے گانے گاندا ہی دنیا تو ٹر گیا ہے یاد رکھنا حضور دی حدیث دے مطابق اور قیامت نو اٹھایا جائے گا
تے زبان تے گانا ہوئے گا، ایک گانا گاندہ گاندہ رب دی عدالت پیش ہو جائے گا۔ دسنا او تے کیے دے نال حالات بنن گے، اللہ محفوظ رکھے، اللہ اللہ۔ اور اتے تے جناب والا ایسے ایسے واقعات تواڈی نظر چو گزرے ہون گے، تواڈے کناں نے سنے ہون گے۔ اسلام آباد دا علاقہ، لاہور تے اسلام آباد، یہ دو شہر ایسے نے جتے انج دا کنجر خانہ سب نالوں زیادہ کیتا جاندا ہے، کلب سب نالوں زیادہ، تھیٹر سب نالوں زیادہ، سینمے سب نالوں زیادہ، بڑے بڑے جناب والا لگزری سینمے اور بڑے بڑے جناب مہنگے تو مہنگے کلب نے جنہ دے اندر ناچ بھی ہوندا ہے، جنہ دے اندر لڑکیاں گانا بھی گاندیاں نے۔ اور ہن تے نعوذ باللہ یونیورسٹیاں دے اندر جناب ٹیچر صاحب، اے استاد صاحب بیٹھے نے، سارا حال بھرے ہے تے جوان لڑکیاں نچ دیاں نے پیاں، اسٹیج لگی ہے اے نچ دیاں نے پیاں، میوزک چلدا ہے پیا۔ اور ویکھیا کرو میں پیغام دیاں سکولاں والے کالجاں والیاں نو، یونیورسٹی والیاں نو، سادے جے لفظ پنجابی چ پیغام دے رہے ہیں، توجہ کرنا۔ ویکھیا جے اے ساڈی قوم دا اساسہ ہے، اے میرے پاکستان دا مستقبل ہے، ایویں نو بگاڑو نہ، ایویں دا بیڑا غرق نہ کرو، ایویں نہ دے دلاں دے اندر موسیقی تے ناچ گانا تے دیگر بے حیائیاں دے شوق پیدا نہ کرو۔ اور بچاؤ اپنیاں نسلاں نو مسلمانوں۔ سکولاں دے اندر میں ویکھیا خود اپنی آنکھاں نال ویکھیا نکیاں نکیاں بچیاں تے بچیاں نو اکٹھے انہاں دی جوڑی بنا کے اسٹیج تے نچایا جاندا ہے، گانے تے رقص کرایا جاندا ہے۔ اور دسنا جڑا بچہ بچپن دے اندر سکول دے اندر جدا ناچ ویکھے گا، اپنے استاد کولوں ناچ سیکھے گا، اپنے ٹیچر کولوں میوزک سننا سیکھے گا، دسنا بڑا ہو کے مسلمان بنے گا یا کنجراں دے رستے تے چلے گا یا سنگراں دے رستے تے چلے گا یا ناچ کرن والے دے۔ اوے تے سکولاں دے اندر دینی تعلیم دوسری تعلیم دلان واسطے بھیجیا جاندا ہے، پر تے ماحول ہی بدلے ہے۔ ایتھے جناب سٹینڈرڈ اونچا تا ہوندا ہے جے انج دی گندی محفل لگائی جائے، ایتھے سٹیٹس تا بندا ہے، ایتھے پرسنالٹی تا بندی ہے، اس کالج دی جناب والا اس یونیورسٹی تے سکول دا نام ہی تا بندا ہے جدوں ایسیاں محفلاں نوں لگایا جاندا ہے، ایسے کنجر خانے دا انتظام کیتا جاندا ہے۔ اور اوتے جناب بے حیائی فل عام ہوندی ہے۔ اور ویکھی اوے سکول دے مالکا اور کالج دے پروفیسراں اور ٹیچراں استاداں ویکھی کتے رحمان دی پکڑ نہ جائے، ایسیاں ہی محفلاں نے جنہاں تے پتھراں دی بارش دی وعید سنائی نبی پاک نے، ایسیاں ہی محفلاں نے جنہاں تے بارے فرمایا زمین پھٹے گی اور جناب والا دے اندر تن ساتھ دیتے جان گے لو۔ اور بچا اپنے آپنوں ایسی لعنت تو، بچا اپنے آپنوں ایسی جناب والا موسیقی تے میوزک تے نپاکی تو، اللہ رب العزت دی نام فرمانی تو، اور بچانا اپنے آپنوں ایسے نفاق تو بچایا کر۔ اور جناب والا اپنی زبان تے رب دا قرآن رکھیا کر، اپنے سفر چیوں میں حضر چیوں میں کاروں میں کاروبار چیوں میں یاراں چیوں میں۔ اور سونیا کوئی تیری محفل کوئی تیرا ایسا وقت نہیں گزرنا چاہیے جتے درود نہ پڑھے، جتے قرآن دی کوئی ایک دی آیت نہ پڑھے، جتے حضور دی ثنا خوانی نہ کرے۔ توجہ کرنا، پھر میں محبت نہ چند جملے پڑھا تے گل مقاواں، غور کرنا ذرا۔ ہرا گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے، ہرا گنبد